الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم إني أسألك علما نافعا وعملا متقبلا ورزقا طيبا. اللهم إني أسألك العفو والعافية في الدنيا والآخرة. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم.
بسم اللہ الرحمن الرحیم اللہ یبسط الرزق لمن یشاء من عباده ویقدر له ان اللہ بكل شيء عليم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی جل جلالہ جل شانہ بدیع السماوات والارض دی لا ریب اور بے عیب ذات واسطے خاص نے درود و سلام آقا انعامدار تاجدار مدینہ سید ولد آدم سرچشمہ صبر و رضا منبع رشد و ہدا شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سونی اور مقدس ذات اللہ رب العالمین بے حد و حساب درود و سلام دی برکھا نازل فرمائے۔ واجب الاحترام بزرگوں، بھائیوں اور سماعت فرمانے والی معززات ماؤ بہنوں، اللہ وحدہ لا شریک نے انساناں نو پیدا کرن تو بعد انہاں دی روزی روٹی اور انہاں دی ضروریات اس نو بھی پورا کیتا ہے۔ انسان دے دنیا تو آن تو بعد جس ویلے انسان اس دھرتی تے آیا، اکھ کھولی، اللہ تعالیٰ نے ایدی خوراک اور ایدے کھان پین دا انتظام ایدے آن تو پہلا ہی اس دنیا دے اندر کر چھڑیا۔ ہجے انسان شعور نہیں رکھدا، سمجھدا نہیں ہے، لیکن اللہ تعالیٰ نے ایدی خوراک اور ایدے کھان پین دا انتظام کر چھڈیا، بلکہ ہر شے اللہ نے لکھ دیتی۔ اینو دنیا تے بھیجن تو پہلا ہی مالک کائنات نے بات لکھ دیتی، اے بندہ دنیا تے کھائے گا کی، پیے گا کی، کس طریقے دی زندگی گزارے گا، اور اے دی زندگی دے اندر اے دے نال کس کس طریقے دے معاملات ہون گے، ساریاں چیزاں اللہ تعالیٰ نے لکھ دیتیاں۔ حضرات، پھر اے بندہ خوراک استعمال کر کے آہستہ آہستہ اس نے پرورش پائی، آہستہ آہستہ نشو نما پاندا ہویا، اے اپنے قد دے اندر، اپنی عمر دے اندر، اپنے جسم دے اندر ودنا شروع ہو گیا۔ پہلے اللہ تعالیٰ نے خوراک دا انتظام شروع اندر کسے اور رنگ چ کیتا، اور جویں جویں یہ جوان ہویا اوویں اوویں اللہ تعالیٰ خوراک دے ذریعے بدلدا رہا۔
یہ ساریاں شاناں میرے پروردگار دیاں، اے عظمتاں سونے رب دیاں، اے کاراگریاں پروردگار دیاں نے، اس تو علاوہ اس طرح دا کوئی انتظام کرنے والا نہیں۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر یہ بات دسی ہے کہ اے انسانوں، تواڈے رزق دا مالک بھی میں ہاں، تواڈیاں زندگیاں تے موت دا مالک بھی میں ہاں، اور جس چیز نو، جس مخلوق نو، اور جڑی اللہ دی مخلوق اللہ دے مقابلے تے تسی کھڑے کر دے جے نا، اونا چو کوئی بھی ایسا نہیں جڑا میرے رنگا، اللہ فرماندے نے میرے جیسا انتظام کر سکے۔ اور بندیا، تو اللہ نو چھڑ کے، اس پروردگار نو چھڑ کے، اس خالق تے اس مالک دا دوارا چھڑ کے تے دوسرے دواریاں تے جانا ہے جنہاں نو پیدا بھی رب نے کیتا ہے، جنہاں نو روزیاں بھی میرا اللہ دیندا ہے، تے اللہ پاک نو ایک گل پسند نہیں، تو کھاویں رب دا، پیئیں رب دا، اور زندگی تینوں اللہ نے دیتی، صحت تے تندرستی تینوں مولا نے دیتی، لیکن شکر گزاریاں دا ٹائم آیا جدو انہاں نعمتاں دا شکر ادا کرن دا ویلا تے موقع آیا، او چلیا تو رب نو چھڈ بیٹھو، تو اللہ نو بھلا دیتا۔ میں تینوں اللہ دا قرآن پڑھ کے سناواں تاکہ سینے دے اندر اللہ دی محبت آ جائے، ایمان دے اندر تازگی آ جائے، اللہ دا قرآن سن کے ایمان دے اندر اضافہ ہو جائے۔ اللہ دی قسم ہے، کائنات دے اندر ہر چیز تے اگر حکم چل رہا ہے تے میرے اللہ دا، کوئی میرے رب جیسا انتظام کرنے والا نہیں ہے، کوئی میرے رب جیسا انسان دے ضروریات نو پورا کرن لئی انتظام کرنے والا نہیں ہے۔ اور دنیا جہان پھر کے ویکھ لے، دنیا جہان دے اندر ہر پاسے نظر دوڑا کے ویکھ لے، ہر پاسے اللہ دیاں قدرتاں، اللہ دیاں طاقتاں، اللہ دیاں کاراگریاں، پروردگار دیاں قدرتاں نظر آن گیاں۔ رب العالمین قرآن دے اندر اس بندے نو، اس چلے نو، اس بھلن ہارے نو، اس خطا کار نو اس رنگ دے اندر مخاطب کردیاں ہویا اللہ فرماندے نے، اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم هل من شرکائکم من یفعل من ذالکم من شیء سبحانہ وتعالی اما یشرکون۔ اللہ فرماندے نے، او انسان کدی غور کریا کر، او بندیا کدی سوچیا کر کہ او میں تیرا رب ہاں، میں تیرا پروردگار ہاں، میں تیرا خالق ہاں، میں تیرا مالک ہاں۔ یاد رکھ لے، اللہ الذی خلقکم، او تو رب اونوں منیا کر، تو پروردگار اونوں تسلیم کر، او جن نے تینوں پیدا کیتا ہے
اللہ دیاں قدرتاں انہیں اپنی قدرت دے نال انسان نو پیدا کیتا ہے، وگرنہ اللہ دی قسم ہے مٹیاں دے کولو کوئی بھی جاندار چیز نہیں بنا سکدا۔ او مٹی تو اللہ پاک نے انسان نو پیدا کیتا، اے پروردگار دیاں قدرتاں اللہ دی قسم ہے اس تو اللہ تو علاوہ رب تو علاوہ کوئی دوسرا ایہو جی کاریگری کرن والا نہیں ہے۔ اللہ الذی خلقکم، او تیرا رب تے اوے جن نے تینوں پیدا کیتا ہے، ثم رزقکم، او صرف پیدا ہی نہیں کیتا، اس رب نے تینوں رزق بھی عطا فرمایا۔ او جڑا تو پینا ہے، جڑا تو کھانا ہے، جڑا تو پہننا ہے، اس سارے دیاں ساریاں کاراگریاں اللہ پاک دیاں، اس سارے دیاں ساریاں قدرتاں اللہ پاک دیاں نے۔ جدو بچہ سے رب نے ماں دی چھاتی دے اندروں خوراک دیتی، پھر تو جوان ہویا، پھر تو روٹی کھان لگ پیا، اللہ نے تیرے کھان لئی، تیرے پین لئی رب نے طرح طرح دے انتظام کر چھڑے۔ اللہ دی قسم ہے تو روٹی کھانا ہے، رب نے نال سالن دا انتظام کیتا۔ اللہ پاک نے صرف روٹی نہیں تیرے لئی پھل بھی پکائے، تیرے لئی اناج بھی تیار کیتا، اور تو طرح طرح دیاں اللہ پاک دیاں نعمتاں کھانا ہے، طرح طرح دے مشروبات پینا ہے، جوس بنا کے پینا ہے، شیک بنا کے پینا ہے، پانی دے ذائقے تے رنگ تبدیل کر کے پینا ہے۔ اے ساریاں قدرتاں، اے ساریاں شاناں، اے ساریاں عظمتاں میں عرش والے رب دیاں نے۔ پروردگار فرماندے نے ثم رزقکم، تیرا رب تے اوے جس رب نے تینوں پیدا کیتا ہے، جس رب نے تینوں رزق دیتا ہے۔ پھر یاد رکھ لے ایک ویلا آئے گا او رب نے تینوں موت دے دینی ہے، اس رب دے حکم دے نال تو یہ دنیا چھڑ کے چلا جائیں گا۔ تے یاد رکھ لے تیری زندگی دا مالک بھی اللہ ہے، تیری موت دا مالک بھی اللہ ہے۔ اللہ تو علاوہ نہ تیری زندگی دا کوئی مالک، نہ تیری موت دا کوئی مالک۔ اور جنی دیر تک اللہ نہ چاہے تینوں کوئی مار نہیں سکے گا، جنی دیر تک اللہ نہ چاہے تینوں کوئی بھی تکلیف نہیں پہنچا سکے گا۔ یاد رکھ لے جے رب نے تینوں موت دینی ہے تے تینوں بچا کوئی نہیں سکدا، نہ کسے حکیم دی حکمت، نہ کسے ڈاکٹر دی دوائی، نہ کسے علاج کرن والے دا کوئی علاج تے ٹونا تے ٹوٹکا تینوں اللہ دے کولو نہیں بچا سکدا۔ یاد رکھ لے اس سبق یاد کر لے، تیری زندگی تیری موت دا مالک عرش والا رب ہے، نہ او دے تو علاوہ کوئی مار سکدا ہے، نہ او دے تو علاوہ کوئی زندگی عطا کر سکدا ہے۔ اوے تے بندے نو بھلیکھا ہے نا، خرے میں اس بندے دی او میری زندگی دا مالک ہے، انج کرانگا فلانا منو مار دے گا، فلانا منو قتل کر دے گا، فلاں منو انج کر دے گا۔ اوے نا صرف ایک رب وال توجہ کر لے، او تیری زندگی دا مالک بھی اللہ ہے، تیری موت دا مالک بھی اللہ ہے۔ اللہ تو علاوہ نہ تیری زندگی نو کوئی ختم کر سکدا ہے، تے رب تو علاوہ نہ تینوں کوئی بھی دوسرا بندہ موت دے نال دوچار کر سکدا ہے۔ میں صدقے جاواں اے میرے پروردگار دیاں شاناں، اے میرے پروردگار دیاں عظمتاں نے اللہ تعالیٰ اپنی شان دے انداز اس طریقے دے نال بیان کردا ہے۔ نحنو قسمنا بینہم معیشتہم فی الحیات الدنیا ورفعنا بعضہم فوق بعض درجات۔ اللہ پاک فرماندے نے بندیا
یہ گل یاد رکھ لے، میں تیری روزی روٹی تواڈے درمیان جڑی تقسیم کیتی ہے اپنی مرضی دے نال کیتی ہے۔ کسے نو رزق بہتا دیتا ہے، او کوئی بندہ اللہ دی قسم ہے انہوں پتہ ہی نہیں ہے، کسے نو رب نے اینا نوازیا ہے، اینا نوازیا ہے، اس بندے نو آپ نہیں پتا میں کنی دولت دا مالک ہاں، میں کتنے روپیہ دا مالک ہاں، میرے کول اس وقت کنی دولت تے جائیداد ہے۔ اور کچھ لوگ او نے جنہ کول اپنا گھر بھی نہیں ہے، جنہ کول کوئی دولت نہیں ہے، دو وقت دی روٹی نو ترس دے پئے نے۔ اے ساریاں قدرتاں، اے ساریاں شاناں عرش والے رب دیاں نے۔ اللہ پاک فرماندے نے اے تقسیمہ میں کیتیاں نے، اے ونڈا میں کیتیاں نے، میرے تو علاوہ کوئی اے ونڈ کرن والا نہیں ہے، کوئی اے ہو جی تقسیم کرن والا نہیں ہے۔ او غلط فہمیاں چو باہر نکلا، اینا غلط فہمیاں دے وچوں باہر نکلا، تینوں سوچا ہوندیاں نے خرے میرا رزق کسے نے بن دیتا ہے، تینوں سوچا ہوندیاں نے ہلے ہر کے کسے نے میرے رزق دے اندر کوئی کمی کر دیتی ہے۔ او سونیا نانا تیرے رزق اندر کوئی بندہ کمی نہیں کر سکدا، کوئی فرد و بشر تیرا رزق نہیں تیرے تو کھو سکدا۔ جے رب نہ کھونا چاہے، جڑی چیز اللہ نے تیری قسمت لکھ دیتی ہے اللہ پاک نے وہ دے کے چھڑنی ہے۔ ساری دنیا تیرے کولو کھونا چاہے کھو نہیں سکدی، جے رب دینا چاہے تے جے رب ہی نہ دینا چاہے تے سارے مل کے بھی تینوں کوئی چیز دینا چاہن، قسم پروردگار دی تینوں کوئی چیز نہیں دے سکدے۔ اے بندے دیاں غلط فہمیاں نے، اے بندے نو غلط فہمی ہوئی ہے۔ بندہ بندے دے بارے سوچ دا ہے ہرے میرے کسے رشتہ دار نے میرا رزق بن چھڑے ہے، میرے کسے عزیز تے دوست نے میرا رزق بن چھڑے ہے، خرے میرا کسے نے کوئی نظر لگا چھڑی ہے۔ حالانکہ سونیا نہیں، ایک گلا اپنے دماغ چو کٹ کے اللہ وال دھیان کر لے۔ اللہ وال دھیان کریں گا، اللہ پاک کی کہندے نے میں تقسیم کرن والا۔ اور قرآن دا ایک اور مقام وَإِن مِّن شَيْءٍ إِلَّا عِندَنَا خَزَائِنُهُ وَمَا نُنَزِّلُهُ إِلَّا بِقَدَرٍ مَّعْلُومٍ۔ اللہ پاک کہندے نے رزق جیڑا ہے دنیا تے میں نازل کیتا ہے اپنی مرضی دے نال۔ اے رزق دے خزانے میرے کول نے، یہ رزق دے خزانے میرے کول نے، میرے تو علاوہ انہاں خزانیاں دا کوئی ہور مالک نہیں ہے۔ انہاں خزانیاں دے اتے دسترس رکھن والا کوئی ہور مالک نہیں ہے، میں انہاں سارے خزانیاں دا مالک۔ ان الذین تعبدون من دون اللہ لا یملکون لکم رزقا فابتغوا عند اللہ الرزق۔ اور دنیا تے جا کے در در تے ٹھوکرا کھانا ہے، دنیا تے جا کے در در تے اپنی جبینہ جھکانا ہے، دنیا تے در در تے جا کے ترلے تے منتا کرنا ہے۔ یاد رکھ لے رب تو علاوہ کوئی دوسرا نہیں ہے، اللہ تو علاوہ کوئی اور تیریاں ضروریات دا مالک نہیں ہے۔ اللہ والے دھیان کر لے، رب بھی تیریاں روزیاں دا مالک ہے، اللہ ہی تیرے رزق دا مالک ہے۔ اللہ تو علاوہ نہ تینوں کوئی رزق دے سکدا ہے، نہ تیرے کولو کوئی رزق کھو سکدا ہے۔ اللہ پاک دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، حضور فرماندے نے اللہ پاک کہندے نے اے بنی آدم، اے آدم دے پترا میری گل یاد رکھ لے، تو اوہی کھا سکنا ہے جڑا میں تینوں کھلاواں، تو اوہی پا سکنا ہے جو میں تینوں پہناواں۔ میری مرضی تو بغیر، میرے ارادے تو بغیر، میریاں مرضیاں تو بغیر نہ تو کھا سکنا ہے نہ تو پی سکنا ہے۔ او سونیا تیریاں روزیاں دا مالک اللہ ہی،
ਐਵੇਂ ਬੰਦਿਆਂ ਤੇ ਉਮੀਦਾਂ ਲਾ ਕੇ ਬੈਠਾ, ਐਵੇਂ ਹੀ ਝੱਲਾ ਹੋਇਆ, ਸੋਚਦਾ ਫਿਰਨਾ ਕਿ ਫਲਾਣਾ ਮੈਨੂੰ ਰਿਜ਼ਕ ਦੇਗਾ, ਫਲਾਂ ਮੈਨੂੰ ਰੋਜ਼ੀ ਦੇਗਾ, ਫਲਾਂ ਮੇਰੀਆਂ ਰੋਜ਼ੀਆਂ ਦਾ ਮਾਲਕ ਹੈ। ਉਹ ਨਹੀਂ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕੋਈ ਨਹੀਂ ਹੂੰ। ਐਵੇਂ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਅੱਲਾ ਦੇ ਮਾਮਲੇ 'ਚ ਸ਼ਾਮਲ ਨਾ ਕਰਿਆ ਕਰ, ਐਵੇਂ ਰੱਬ ਨੂੰ ਐਵੇਂ ਤਰ੍ਹਾਂ ਤਰ੍ਹਾਂ ਦੇ ਅੱਲਾ ਦੇ ਨਾਲ ਸ਼ਰੀਕ ਖੜੇ ਨਾ ਕਰਿਆ ਕਰ। ਅੱਲਾ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕੋਈ ਦੂਸਰਾ ਤਾਂ ਤੇਰੀਆਂ ਰੋਜ਼ੀਆਂ ਦਾ ਮਾਲਕ ਹੈ ਤੇ ਨਾ ਤੇਰੇ ਰਿਜ਼ਕ ਦਾ ਮਾਲਕ ਹੈ। ਅਗਰ ਤੇਰੀ ਰਿਜ਼ਕ ਕਮੀ ਆਣੀ ਹੈ, ਅਗਰ ਤੇਰੇ ਰਿਜ਼ਕ ਦੇ ਅੰਦਰ ਕਮੀ ਆਣੀ ਹੈ, ਉਹ ਵੀ ਅੱਲਾ ਦੀ ਮਰਜ਼ੀ ਦੇ ਨਾਲ ਇਜ਼ਾਫਾ ਹੋਣਾ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਮਰਜ਼ੀ ਦੇ ਨਾਲ। ਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਦਾ ਜਾਵਾਂ, ਤੂੰ ਜਦੋਂ ਅੱਲਾ ਦਾ ਸ਼ੁਕਰ ਨਹੀਂ ਅਦਾ ਕਰਦਾ, ਜਦੋਂ ਤੂੰ ਪਰਵਰਦਿਗਾਰ ਨੂੰ ਯਾਦ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਜਿਸ ਵੇਲੇ ਤੂੰ ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਉਸ ਵੇਲੇ ਰੱਬ ਤੇਰੇ ਰਿਜ਼ਕ ਨੂੰ ਵੀ ਖੋ ਲੈਂਦਾ, ਰੱਬ ਤੇਰੇ ਰਿਜ਼ਕ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਕਮੀਆਂ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ। ਠੀਕ ਹੈ, ਅੱਲਾ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّي لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا۔ قیامت والے دن اللہ پاک نے بندے نو اندھیاں کر دینا، نبینا کر دینا، تے اللہ پاک نو بندہ کہے گا اللہ سونیا میں تے ویکھدا بھی ساں، میریاں اکھاں بھی سن، میں نبینا کیوں ہو گیا؟ اللہ پاک کہن گے یاد کر تیرے کول میرا قرآن آیا، یاد کر تیرے کول میرا فرمان آیا، میرا پیغام آیا، تو میرے پیغام نو بھلا دیتا، تو میرے پیغام تو منہ موڑ لیا، جویں تو قرآن مینوں، جویں تو میرا فرمان دنیا تے سن کے بھول گیا سے، اسی طرح اج میں پروردگار تینوں بھول جاواں گا۔ پتہ کی چلیا کہ بندہ جس ویلے نا اللہ نو بھولدا ہے تے رزق گھٹ جاندا ہے، رزق دے اندر کمی آ جاندی ہے۔ اور قرآن دا ایک اور مقام اللہ پاک فرماندے نے وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اللہ پاک فرماندے نے بندیا ایک گل یاد کر لے، اللہ دا پیغام ہے، اللہ دا سنے ہے، اللہ پاک دا حکم ہے، اگر تو اللہ دا شکریہ ادا کرے گا، رب دیاں نعمتاں کھا کے او دا شکر ادا کرے گا، اللہ دی قسم رب تیرے رزق دے اندر اضافہ کردا جائے گا۔ او اصل مسئلہ پتہ کی ہے، بندہ نا روٹی کھان لگیا بھی اللہ نو یاد نہیں کردا، روٹی کھا کے بھی اللہ نو یاد نہیں کردا، نہ پہلو یاد کردا نہ بعد اندر یاد کردا، تے پھر پتہ کی ہوندا ہے اللہ دے گلے، اللہ دے شکوے، میرے نال اس طرح نہیں ہویا، مینوں آ چیز نہیں ملی، مینوں آ چیز نہیں ملی، او چلیا تو ہے ہی رب دا نشکرا، تے رب تینوں کس طرح برکتاں دے نال نوازے؟ جے تو برکت حاصل کرنی ہے، جے تو اپنے رزق دے اندر اضافہ کرنا ہے، تے پھر جیڑا رب تینوں جو دے دوے او کھا کے، او پا کے، او ہنڈا کے اللہ دا شکر ادا کریا کر، تے اس طرح کیا کر الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ، اور روٹی کھا کے، کھانا کھا کے اللہ دا شکر ادا کریا کر، اللہ دی شکر گزاری کریا کر، اللہ دی قسم ہے اللہ دا
شکر ادا کرے گا تے جو رب نے تینوں دتا او تے دے ہی دیتا ہے، اللہ تعالیٰ او دے اندر اضافہ تے برکت بھی کردا جائے گا۔ دوسری طریقے نال یہ گل انج سمجھ لو بھائی رزق چ برکت کس طرح ہوندی ہے، بندہ شکر ادا کرے۔ اسی رزق کھان دی سانو تربیت نہیں، روٹی کھان دا سانو طریقہ نہیں، اسی کھانا کھانے ہاں بغیر ہاتھ دھون تو، روٹی کھانے ہاں بغیر ہاتھ دھون تو، اور یہ گل کہنے ہاں خیر ہے کوئی گل نہیں، وہ شیراں دے منہ تو پئی ہوندے نے، اور کوئی گل نہیں کام کرنا ہے محنت کرنا ہے، یہ مزدوری دا رنگ ہے، یہ محنت دا رنگ ہے، وہ چلیا یہ محنت دا رنگ نہیں، اے تو اپنے آپ تے غلاظت مسلط کرنے ہیں۔ اللہ پاک نے فرمایا کلو من طیبات ما رزقناکم، روٹی کھان لگیا چیز کھان لگیا انہوں صاف کرنا انہوں پاک کرنا یہ ساڑھے واسطے واجب تے ضروری ہے۔ یہ گل یاد رکھن والی ہے، رزق جڑا کھانا ہے انہوں صاف کر کے، پاک رزق کھانا ہے صاف کر کے کھانا ہے، اور غلاظت کھانا گندگی کھانا یہ کدی بھی کوئی سمجھداری دی بات نہیں، تو نہ ہی رب راضی ہوتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بسم اللہ پڑھ کے کھا، سجے ہاتھ دے نال کھا، بسم اللہ پڑھ کے کھانا کھایا کر، سجے ہاتھ نال کھانا کھایا کر، تے جے دو چار بندے رل کے کھان ہے انہوں ایک ہی برتن دے اندر، تے پھر اتھوں لقمہ پایا کر جیڑا تیرے سامنے چیز موجود ہے۔ اور بندیاں نوں روٹی کھان دا بھی طریقہ نہیں، رزق کھان دا بھی طریقہ نہیں، روٹی کھا رہے نے کسے دے اگوں لقمے اٹھائی جا رہے نے، او بندے نے ویکھیا کہ میں ساڈے سامنے گوشت دی ٹرے آ گئی ہے، گوشت دا جناب پلاؤ دا بریانی دا کسے بھی چیز دا اچھی ڈش دا جڑی ساڈے سامنے آ گئی ہے، اور بے صبریاں وانگو بے وقوفاں وانگو جہلاں وانگو جناب اگلے دے سامنے پا کے تے کھانا شروع کر دینا ہے، جلدی جلدی ولیٹا مار کے اپنے کول رکھ لینا ہے۔ اوہ ساریاں بے صبریاں والیاں گلاں نہیں، یہ ساریاں بے برکتی والیاں گلاں نے۔ قرآن و حدیث نو سمجھ، تیرے مال چو برکت کیویں جا رہی ہے، تیرے رزق دے وچوں برکت کیویں جا رہی ہے، اصل دے اندر تو اللہ دا طریقہ چھڈیا، نبی پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا طریقہ چھڈیا۔ آ قرآن و سنت دی روشنی دے نال جڑا رزق تینوں رب نے دیتا ہے انہوں رزق نو استعمال کرن دا طریقہ سکھ، رزق نو استعمال کرن دا طریقہ سمجھ جا کہ کھانا کیویں کھانا ہے، اللہ دا نام لے کے کھانا ہے، سجے ہاتھ دے نال کھانا ہے۔ ایک بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو آیا، انہیں آ کے کھانے دا سوال کیتا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہوں کھلا دیتا، انہیں ایک وری کھادا تے سارا برتن کھا گیا، حضور علیہ السلام نے دوسرا برتن منگوایا وہ بھی کھا گیا، تیسرا منگوایا وہ بھی کھا گیا، چوتھا منگوایا وہ بھی کھا گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جے کلمہ نہیں پڑھیا، اجے مسلمان نہیں ہویا، تے نام امام کائنات علیہ السلام دا کھانا کھا کے جس ویلے سیر ہو گیا بڑا متاثر ہویا کہ یار مینوں کھانا کھوایا میری مہمان نوازی کیتی ہے، بڑا متاثر ہویا، مسلمان ہو گیا، کلمہ پڑھ لیا، امام کائنات علیہ السلام دا مرید بن گیا۔ تے جدو کلمہ پڑھیا تے پھر کھانا کھادا، بسم اللہ پڑھ کے کھادا، نبی پاک دے طریقے دے نال کھادا، تے پھر دو واریاں ہی مسا پوریاں کر سکیا، دو پلیٹاں ہی کھا سکیا تے رج گیا۔ میرے حضور فرماندے نے مشرک بندہ 7 انداز چو کھاندا تے مومن بندہ ایک اندر دے نال کھاندا، ایک آنت دے نال کھاندا۔ طریقہ کار میرے نبی دا، طریقہ
کار میرے پیغمبر دا یہ سارے طریقے ہونے جڑے شکر دے اندر صبر دے اندر آندے نے. اللہ دی قسم تو اس طریقے دے نال صبر و شکر کردا رہے گا, اللہ دی ذات تیرے رزق دے اندر برکت بھی نازل کر دے رہن گے, اضافہ بھی کر دے رہن گے. اسی ویکھیا نہیں شادیاں ویاواں دے موقع تے, محفلاں دے موقع تے, پروگراماں تے, جلسیاں دے موقع تے جناب لوگ کھانا کھا رہے نے اور کھانا کھان دا طریقہ بالکل اس طرح دا جس طرح جانوراں دا طریقہ ہے. کھانا کھان دا انداز بالکل اس طریقے دا. پڑھے لکھے لوگ, سمجھدار لوگ, صاحب ثروت, سر ہر چیز انہوں نے کول موجود ہے, لیکن کھانا کھان دا طریقہ بالکل وہ ہے جو ایک جانور دا ہے, جو ایک جاہل انسان دا ہوتا ہے. تو بات سمجھنے والی, رزق دے اندر جڑی برکت نو ختم کرنے والی چیز ہے وہ یہ کہ انسان نہ شکری کردا, جو اللہ نے رزق دیتا ہے او دے اوتے صبر نہیں کردا بلکہ اگے اگے نگاہاں توڑدا, اگے اگے ویندا شروع کردا. امام کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دا شکر کرنا چاہندے جے, اللہ دا شکریہ ادا کرنا چاہندے جے, اپنے تو تھلے والے بندے وال, اپنے تو تھلے والے بندے وال ویکھیا کرو, اپنے تو اوپر والے بندے وال نہ ویکھیا کرو. جے تسی اللہ دا شکر ادا کرنا ہے تے پھر تسی اپنے تو اوپر والے وال نہیں ویکھنا بلکہ اپنے تو تھلے والے بندے وال ویکھنا ہے. جس طرح ایک بندے کول کار ہے تے دوسرے کول موٹر سائیکل ہے. ہن موٹر سائیکل والا کی آندا ہے مینوں کار مل جائے, جڑا کار والا ہے اس تو بہتر دی تلاش دے اندر ہے, اپنے تو اوپر والے بندے وال ویکھدا ہے, اونے گڈی لے لی میں پیچھے رہ گیا, اونے مکان بنا لے میں پیچھے رہ گیا, اونے اس طرح کر لیا میں پیچھے رہ گیا, اونے انج کر لیا میں مگر رہ گیا. آ جڑا اپنے تو اوپر ویکھدا ہے پریشان رہندا ہے, غم زدہ رہندا ہے, اللہ دا شکر نہیں ادا کر سکتا. یہ بات پڑھی لکھی ہے, ہمیشہ گل ذہن چ رکھ لینا. جدو بندہ اپنے تو اترے والے لیول وال ویندا ہے نا پریشان پھر ہی ہوندا ہے, اور جڑا اپنے تو تھلے والے وال ویندا ہے, اپنے تو نچلے طبقے وال ویندا ہے کہ میں موٹر سائیکل دے جا رہے ہیں, اللہ تیرا شکر ہے کئیاں کول تے موٹر سائیکل بھی کوئی نہیں, اللہ تیرا شکر ہے مینوں تو گھر موٹر سائیکل دیتی ہے, جے تیرے کول سائیکل ہے تاں وی رب دا شکریہ ادا کر, اللہ تیری ذات دا شکر ہے مینوں سائیکل تے کم از کم دیتی ہو. کئی لوگ تے او نے جنہاں کول سائیکل بھی اپنا نہیں ہے, کئی تے سائیکل دے بھی مالک نہیں ہے. اے پھر بندہ شکر کرے گا. ساڈے معاشرے اندر جڑی انارکی پھیلی ہے, ساڈے معاشرے اندر جڑی افراتفری پھیلی ہے, او دی ایک وجہ اے بھی ہے کہ لوگ اپنے تو تھلے والے وال نہیں ویندے بلکہ اپنے تو اوپر والے وال ویندے نے. ویکھدے نا نال دے گوانڈی نے مکان پالے نے 2 منزلہ, پلستر کروا لے جناب, انہیں رنگ روگن کروا لیا, انہیں جناب اپنے مکانات صحیح کر لے. ہن اے سوچدا ہے میں پیچھے رہ گیا, میں اودے تو پیچھے رہ گیا, تے اللہ دی تقسیم تے راضی نہیں ہوندا. میں قرآن پاک دی پہلوں آیت پڑھی ہے جڑی شاید کہ لائٹ بند وچ تسا سماعت نہیں کیتی. اللہ پاک نے فرمایا رزق دی تقسیم میں کیتی ہے, وداؤنا بھی میں ہاں کٹاؤنا بھی میں ہاں. جے کسے نو تھوڑا دیتا ہے تے تاں میری مرضی, جے کسے نو زیادہ دیتا ہے تے تاں میری مرضی. پھر بندہ یہ فارمولا بھول جاندہ ہے, یہ گل بھول جاندہ ہے رزق تے مینوں رب نے دتا سی, وداؤنا بھی اونے میں کٹانا بھی اونے میں. تے بندہ ہن اپنے ہمسائے دے نال مقابلہ کردا ہے, میں بھی مکان وڈے کرنے نے, میں بھی جناب دکان بنانی ہے, میں بھی اس طرح کرنا ہے, میں بھی گڈی لینی ہے. پھر وہ اپنیاں انہاں خواہشاں دی تکمیل واسطے پتہ کی کردا ہے, پھر وہ انہاں نجائز خواہشاں نو پوریاں کرنے واسطے, حالانکہ وہ دی پسلی نہیں ہوندی, وہ دی طاقت نہیں ہوندی, وہ دے کول استطاعت نہیں ہوندی, ادھار چک لیندا ہے, سود چک لیندا ہے, پھر جناب ڈاکے ماردا ہے, چوریاں کردا ہے, بے ایمانیاں کردا ہے. کدے لئی
کہ میں اپنا گھر صحیح کرنا ہے، میں اپنی دکان چمکانی ہے، میں اپنا کاروبار چمکانا ہے، اللہ دی تقسیم نو بھول گیا، رب دی ونڈ نو بھول گیا تے اللہ دے مخالف چلنا شروع کر دیتا، اللہ دے مخالف آ گیا۔ حالانکہ پروردگار نے جس طرح دی ونڈ کیتی سی، اللہ پاک نے جنج دی تقسیم کیتی سی، انہوں راضی رہنا چاہیے سی۔ اچھا اللہ تو کدی سانو بھی تو دے ہی دے گا، اینی گل کرنا کوئی غلط نہیں، گل کرنا غلط ہے کہ ربا اینوں کا تو ملیا، اینوں کا تو ملیا، منوں کیوں نہیں ملیا؟ جب منوں نہیں ملنا تو ایدے کول بھی نہ رہے، گلاں اللہ نو پسند نہیں ہے۔ ساڈے رزق دے اندر کمی کس وجہ تو ہوئی؟ اسی رب دی تقسیم نو نہیں منیا۔ اور یار جے رب نے سانو چھوٹے لیول چ رکھیا ہے، مڈل کلاس چ رکھیا ہے، تے اللہ تعالیٰ دی تقسیم ہے، اس تقسیم تے راضی رہا کر۔ حضرت شیخ سعدی رحمت اللہ علیہ بڑی مشہور انہاں دی حکایت پوری دنیا تے مشہور ہے۔ پیروں ننگے نے تے اللہ پاک دا شکوہ کر دینے، اللہ سونیا اینے خزانے تیرے کول، اللہ سونیا ساری کائنات دا خالق تے مالک، ساری کائنات نو رزق دین والا اللہ تو ہے، ایک جتیاں نہیں دتیاں، ننگے پیریاں، اللہ انی دے دولت دے، اللہ انی کی تو طاقت دے، ربا میں اپنے پیران دیا جتیاں اپنا جوڑا تے خرید سکا۔ اللہ دا شکوہ کر بیٹھے تے چل دے جا رہے نے۔ بندے بڑے سمجھدار نے، بندے بڑے دانا نے، بندے بڑے حکمت والے نے، اللہ نے بڑا شعور تے بڑا فہم دیتا ہوا ہے۔ چل دے جا رہے نے، چل دے جا رہے نے، اگے جل کے دیکھیا ایک بندہ او جدے پیر ہی نہیں ہے، جدے قدم ہی نہیں ہے، تے اللہ دے سجدے پہ گیا، اللہ دے سامنے سجدہ ریز ہو گیا، عرش والے ربا معاف کر دیں، اللہ سونیا معاف کر دیں، میں تیری ذات دا شکوہ کر بیٹھا، اللہ میں تیری ذات دا شکوہ کر بیٹھا، اللہ تیری ذات دا شکر ہے کم از کم تو منو پیر تے دیتے نے نا، اس دنیا تے او بھی لگے پھر دینے اللہ جنانو تو چلن دی طاقت ہی نہیں دیتی۔ اے گل سمجھیا کر، اے گل ہی سمجھن والی، یار جے تیرے کول وقتی طور تے استطاعت نہیں تے اے گل کیا کر، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا، دعا پڑھیا کر، اللہ سونیا میں تیری رضا تے راضی، رضیت باللہ ربا، اللہ میں تیرے فیصلیاں تے راضی، رضیت باللہ ربا، اللہ میں تیری تقسیم تے راضی، رضیت باللہ ربا، اللہ میں تیری تدبیر تے راضی، مولا جے میں تو کرے میں او میں راضی، اللہ تجھے میں تقسیمہ کرے میں او میں ہی راضی، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا، اللہ میں دین نو بھی نہیں چھڑاں گا، اللہ منو دین بھی پسند ہے، اپنا نبی بھی پسند ہے، میں اس تو علاوہ کسے نو رسول نہیں مننا گا، اور رب دی ذات تے راضی رہا کر، اللہ دی قسم ہے رب تیرے مال دے اندر برکت پائے گا، راحت پائے گا، سکون پائے گا، اطمینان حاصل ہوئے گا، اور ایسا سکون ملے گا جڑا کوٹھیاں کاراں والیاں نو نہیں ملیا، جڑا بڑے بڑے دولت پا کے بھی بندہ سکون نہیں حاصل کر سکتا، رب تینو ایسا اطمینان تے ایسا سکون عطا فرما دے گا۔ پریشان تے بندہ ایسے گل تو ہوندہ ہے نا، یار گھر کے میں چلے گا، خرچہ کے میں چلے گا، مہنگائی ہو گئی، فلاں ہو گیا فلاں ہو گیا، ساریاں گلاں صحیح نے، سارے معاملات صحیح نے، تے کدی اللہ وال دھیان کریا کر، جڑا رب پرندیاں نو بھی رزق دیندا ہے،
جڑا رب جانوراں نو بھی رزق دیندا ہے، حشرات الارض نو کیڑیاں مکوڑیاں نو رزق دیندا ہے۔ او کیڑیاں واسطے پٹرول دی اہمیت نہیں ہے، او پرندیاں نو کوئی پریشانی نہیں ہے، چوپایاں نو کوئی پریشانی نہیں ہے، صرف پریشانی ہے تے ایک انسان نو، ایک اللہ تعالیٰ نے جنہاں نو ساریاں مخلوقاں تو بہتر بنایا، اس بندے نو پریشانی ہے۔ کیوں؟ ادھر رب نال تعلق نہیں ہے، ادھر رب نال ناتا نہیں ہے، ادھر رب دے نال اس طریقے دا رابطہ نہیں ہے جس طریقے دا رابطہ ہونا چاہیے سی۔ خدا دی قسم ہے ایک لقمہ بھی اگر تینوں مل جاندا ہے تے اللہ دا شکر ادا کریا کر۔ اے میرے ربا، اے میرے پروردگار، تیری ذات دا شکر ہے تو مینوں ایک لقمہ کھانا نصیب کیتا ہے، نہیں تے تصویر دا رخ پلٹ کے ویکھ، لکھاں کروڑاں دے مالک ڈاکٹر نے منع کیتا ہے، اے بھی نہیں کھا سکدا، اے بھی نہیں کھا سکدا، اے چیز نہیں کھا سکدا، اے چیز نہیں کھا سکدا۔ رزق کول موجود ہے پر کھان دیاں اجازتاں نہیں ہیں۔ اللہ دی قسم اسی پریشان اس تو ہاں، ساڈیاں مٹیاں خالی ہو گئیاں، ساڈے لاکب خالی ہو گئے، ساڈے جناب پڑھولے خالی ہو گئے، ساڈیاں تجوریاں خالی ہو گئیاں۔ اسی کدی یہ سوچیا ہی نہیں ہے اللہ تیرا شکر ہے اسی صبح بھی کھادا ہے، دوپہر بھی کھادا ہے، شام بھی کھادا ہے۔ اس بات وال ساڈی کوئی توجہ نہیں ہے، فکر مند اس گل تو ہاں کل کی کران گے، پرسوں کی کران گے، اگلے مہینے کی کران گے، اگلے سال کی کران گے۔ او سونیا آن والے وقت بارے پریشان نہ ہو، جس رب نے اج کھلایا ہے خدا دی قسم تینوں کل بھی کھلائے گا، تینوں پرسوں بھی کھلائے گا۔ اونی دیر تک موت نہیں آئے گی جنی دیر تک اپنی لکھوائی ہوئی زندگی دے مطابق تو کھا نہ لیں گا، پی نہ لیں گا، اپنی حیاتی دا آخری دانا بھی جنی دیر تک تو کھانا نہیں ہے خدا دی قسم تینوں کدے موت نہیں آنی۔ اے گلاں سمجھن والیاں نے تیری ٹینشن کٹان گیاں، پریشانی کٹان گیاں، ایویں چلا فکر مند ہویا بھجا پھردا چار شفیرے، بے ایمانیاں کردا پھردا، ملاوٹ کردا پھردا، دھوکھا دیندا پھردا، وعدہ خلافیاں کردا پھردا، بے ایمانیاں کردا پھردا۔ کدے لئی؟ میں اکٹھا کر لاں، میں اکٹھا کر لاں، میں اکٹھا کر لاں۔ میرے پیغمبر نے فرمایا تیرا مال ہووے جو تو کھا لیا، جو تو پہن لیا، جو تو اللہ دے رستے اندر خرچ کر دیتا، وہ یہ 3 کفیتاں صرف تیریاں نے، جڑا تو جمع کر گیوں تے تیرے وارثاں دا ہے۔ تے تسی ویکھیا نہیں فوت ہون تو بعد وارث جائیداداں دی خاطر کی کردے نے؟ بھرا نال کی کردا ہے، اپنی بھیناں نال کی کردا ہے؟ او وارثان پچھوں اس مال نو ونڈن لگیاں ایک دوسرے دا قتل کردے نے، ایک دوسرے دا خون کردے نے۔ گل اتھوں شروع ہوئی ہے کہ جڑا تینوں اللہ نے دیتا ہے او دے وچ صبر تے شکر کریا کر۔ خدا دی قسم جڑا طریقہ تینوں میرے پیر نے، میرے محمد صلی اللہ علیہ وسلم نے دسیا اوہی طریقہ تیرے واسطے بہتر ہے۔ جڑے طریقے تو تے میں اپنائے نے اے طریقے ساڈیاں پریشانیاں چ اضافہ کرنے والے نے، ساڈے رزق دے اندر بے برکتیاں کرنے والے نے۔ دھوکھا دے کے سمجھدا ہے میں 4 پیسے ود کر لاں گا، ملاوٹ کر کے سمجھدا ہے میں 4 پیسے ود کر لاں گا، تے کدی یہ سوچدا ہی نہیں ہے جے رب نے راہ وچ میری زندگی ختم کر دیتی، جے مینوں پانا نصیب نہ ہویا، جے مینوں کھانا نصیب نہ ہویا تے میں کی کراں گا؟ کدی انہاں گلاں والے سوچیا نہیں ہے۔ خدا دی قسم ہے انہاں گلاں نو سوچ لے تے تیرے رزق دے اندر اضافہ ہو جائے گا۔ جس ویلے تیرے رزق دے تیرے معاملات اللہ پاک دے سپرد ہو جان گے نا تے سمجھ لیں تیرے رزق دے اندر بھی اضافہ ہو جائے گا۔ اور پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ بات کہی ہے، دعا کی تھی ہے اللہم بارک لے امتی فی بکورہا، اللہ سونیا میری امت واسطے انہاں دی صبح دے اندر برکت نازل کر دیں۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعا کی تھی اللہ میری امت واسطے صبح دے ٹائم دے وچ برکت رکھی. میں پچھلے جمعے بھی شاید گزارش کی سی یا اس تو پچھلے جمعے کہ جڑا ٹائم برکت حاصل کرنا ہے وہ سارا ٹائم تے تو سو کے گزارنا ہے. جناب تہجد دی اذان ہون تک فجر دی اذان ہون تک اپنے نیٹ تے بیزی میں اپنے موبائل تے بیزی میں اب اللہ دی نافرمانی اندر مصروف ہیں. جدو اللہ دے برکت ونڈن دا ٹائم آیا اللہ دی تقسیم کرن دا ٹائم آیا اللہ دے دین دا ٹائم آیا تو سو گئے ہو تو سو کے وہ وقت گزار دیتا تے تینوں برکت کے میں حاصل ہوئے. سویرے سویرے دا ٹائم برکت دا صبح صبح دے اندر نبی پاک نے فرمایا برکت رکھیے. اور تائیں حضور نے ایک نا طریقہ دسیا ہے کہ آقا فرمان نے جڑا بندہ فجر دی نماز پڑھ کے اپنی جگہ تے بیٹھ رہے فجر دی نماز پڑھ کے اتھے ہی بیٹھ رہے اللہ دا ذکر اذکار کردا رہے اور سورج نکل آئے سورج نکلن دے نال او 2 رکعتاں نماز اشراق پڑھے فجر دی نماز جماعت نال پڑھے نماز پڑھ کے اپنے اتھے ہی بیٹھا وظیفے کرن دیا ذکر کرن دیا تلاوت کرن دیا حتیٰ کہ سورج نکل آیا اسی جگہ تے بیٹھ رہا. پھر اس بندے نے اٹھ کے 2 رکعتاں اشراق دی نماز پڑھی. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ تعالیٰ اس بندے نو مقبول حج یا مقبول عمرے دا ثواب عطا فرمائے. یہ حکمت کی ہے اکثر اوقات ساری کیفیت ہے جے کسے ویلے اسی فجر دے ٹائم اٹھ بھی پئیے نا نماز دی اللہ توفیق دے بھی دوے تے ماڑے چنگے نیند دے ہنگلٹ دے وچ ہی سجدے دے کے دوا دب پھر جا کے سون دی کوشش کرنی. کیوں بندہ سوچدا ساری رات دا کل دے پچھلے دن دا تھکیاں کل دی تھکاوٹ بڑی ہے پھر جا کے سو جاواں. حالات تھکاوٹ اتارن دا طریقہ میرے نبی نے دسیا سی. تھکاوٹ اتارن دا طریقہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دسیا سی. اور سون لگیا جدو تو تھکیا ہارا اپنے واپس بستر تے آئے اپنے گھر آئے تے تو کی کرنا ہے 33 دفعہ سبحان اللہ 33 دفعہ الحمدللہ 33 دفعہ اللہ اکبر تے 1 دفعہ کہنا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ. اے دعا پڑھ کے اے جو وظیفہ پڑھ کے تو سو جائے گا خدا دی قسم اللہ تیرے دن بھر دی تھکاوٹ نو دور کر دے گا. تجربہ کر کے ویکھ ایک کام کر کے ویکھ پھر دسی کہ مولوی صاحب نے وظیفہ دسیا سی فائدہ ہویا کہ نہیں. اور جدو یہ طریقہ اسی چھٹ کے سونے پھر ظاہری بات ہے فجر دی نماز بھی ساڈی ہنگلٹ لیندے ہی آنی. جے رب نے کسی نو توفیق دیتی ہے کہ وہ بھی پوری نیند دے نشے اندر فجر دی نماز پڑھنے آندا ہے اوکھے سوکھے 2-4 سجدے دیتے پھر جا کے سو گئے اس. حالانکہ نہیں فجر تو بعد سونا نہیں چاہیے. ہاں دوپہر دے وقت آرام کرنا چاہیے دوپہر دے کھانے تو بعد آرام کرنا چاہیے. پھر نبی پاک نے فرمایا عشاء دی نماز پڑھن تو بعد غیر ضروری نہ جاگو. اینا لفظات غور کرنا غیر ضروری نہ جاگو. اپنے ایمان نال دسنا عشاء تو بعد سانو کنیاں کی ضرورتاں نے کنہ کو اسی جاگنے وہ اسی سمجھنے ڈیوٹی تو آئے ہیں رات 10 11 12 بجے تک 1 2 جتنی دیر تک فلم ڈرامے نہیں ویکھاں گے سوشل میڈیا استعمال نہیں کریں گے نیند نہیں آئے گی. طریقہ کار ساڈے اپنے بدلے. جس ویلے سون دا ٹائم سی وہ جاگ کے گزاریا اور جڑا جاگن دا ٹائم سی ادو تو سو گیا تے پھر بھی تینوں گلے اللہ دی ذات تے شکوے رب دی ذات تے. اور تیسری بات ہے لالچ کرنا ختم کر دے. جدو زندگی چ لالچ مک جائے گا اللہ دی قسم اللہ دی ذات تینوں برکت تے سکون دے دے گا. اب بیڑے گرک ساڈے لالچ نے کیتے نے. لالچ انسان نو پریشان رکھدا ہے.
लालच की वजह तो नींद नहीं आती, लालच की वजह तो बंदा एक दूसरे के दरमियान दूरियां वधदियां ने, लालच की वजह तो बंदा अपने यार नूं धोखा देंदा है, लालच की वजह तो सके भाई नूं धोखा देंदा है, लालच की वजह तो अपने कारोबारी पार्टनर नूं धोखा देंदा है, लालच की वजह तो मार्केट नूं धोखा देंदा है, लालच की वजह तो गाहक नूं धोखा देंदा है। अस जिंदगी चो लालच कट दे, खुदा दी कसम आसमान वाला रब आसमाना तो बरकतां दे दरवाजे खोल देगा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सहाबी हजरत हकीम बिन हजाम रजी अल्लाह तआला अन्हु सहाबी रसूल नबी पाक को आया, आन के अर्ज की अल्लाह दे नबी मैनू कोई माल दवो, मैनू कोई दौलत दवो, मेरे घर राशन नहीं है, खान पीन का समान नहीं है। आ जिहड़े अक्सर लोग मेहनत मजदूरी तो जान छड़ाउंदे ने, कारोबार करन तो जान छड़ाउंदे ने, वो दिहाड़ी नहीं करते, वो नौकरी नहीं करते, आवारा गर्दी आलकस नाल जिंदगी गुजारते ने कि इन्हां नूं कोई बंदा प्लेट च रख के लिया के ना ते इन्हां दे सामने रखे ते तां ये काम करनगे। एडे एडे नखट्टे ते बेईमान बंदे भी दुनिया ते मौजूद ने। घरों काम करने वास्ते जाना नहीं, हड्ड भन के मेहनत करनी नहीं, और जनाब मुशक्कत दे नाल अपने जिस्म च पसीना आउणा नहीं। जदों बंदे दी कफियत आ नहीं होनी तो रिज़्क दे दरवाजे किवें खुलने ने? किवें अल्लाह ताला तेनू बरकत देवे? अपनी बरकत तू आप बंद कीती है। सारा दिन घर सौ रवे, घर दे कहण वो काम ते नहीं जांदा, वो मेहनत करने वास्ते नहीं जांदा, वो तू माल कमान लई नहीं जांदा। की वजह? ते बंदा कहंदा मैनू काम ही नहीं लभदा, मैनू मजदूरी नहीं लभदी, मैनू ते कोई नौकरी नहीं लभदी। हालांकि सारिया चीज़ां ओदियां गलत ने। क्यों? वो काम करना चाहता ही नहीं, वो मेहनत करना चाहता ही नहीं, मजदूरी करना चाहता ही नहीं। अगर ज़रूरी नहीं है कि आज तू कारोबार करे तो कल तेरे को पराडो आ जाए, ये कोई ज़रूरी है? नहीं। कामयाब कारोबारी लोगों को पूछ के देखो, वो आंदे ने कि कामयाब होने वास्ते मुस्तकिल मिजाज होना ज़रूरी है, मेहनत ज़रूरी है। कभी भी कोई चीज़ प्लेट च रख के तुहानू नहीं मिलेगी। वो सिर्फ एक ही सूरत है कि तुहाडे बाप दादा अमीरजादे होण ते उन्हां दी विरासत तुहानू मिल जाए। अगर तुसी 0 पॉइंट तो 100 ते जाना है तो फिर तुहानू मेहनत करनी पैनी है। तो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम को आया हज़रत हकीम बिन हज़ाम आए, अल्लाह के नबी मैनू कोई राशन दो, माल दो। हुजूर ने दे दिता। दूसरी बारी फिर आए, अल्लाह के नबी ज़रूरत पै गई, माल दो। आका अलैहिस्सलाम ने दे दिता। तीसरी मर्तबा फिर आए तो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, हकीम बेशक ये दुनिया दा माल बड़ा सरसब्ज़ ते शादाब है, बड़ा मिठा है, ये अंदर ज़ाहरी तौर ते बड़ी लज्जत है कि नहीं? बंदा वेला बैठा होवे तो सोचे मैनू खाना पीना वन सवन्ना मिले, लिबास मैनू वन सवन्ना मिले, तो लज्जत है ना। मेहनत ना करनी पवे, मुशक्कत ना करनी पवे, इस तरह ही जिंदगी गुजारदा, उहदे वास्ते तो बड़ी लज्जत है। लेकिन आका फरमांदे ने याद रख जिन्नी जरूरत है ओना माल हासिल कर, लालच विच कदी ना आ। याद रख ले जो बंदा लालच विच आ जांदा है फिर कदी रजदा नहीं है, हमेशा भुखा रहिंदा है। लालच अपने दिल चो खत्म कर दे। हज़रत हकीम ने सोचा भी मैं हुजूर जिहड़ी गल मैनू समझाना चाहते ने वो असल च ये वे कि मैं मेहनत करा, मैं अपनी कमा के खावा। हज़रत हकीम ने मेहनत शुरू कर दी। अल्लाह की कसम उस दिन तो बाद हज़रत हकीम कहते ने मैं कभी भी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम के कोलों कोई चीज़ लैन नहीं सा गया, हत्ता कि माले गनीमत आंदा सारे मुसलमानों नू मिलदा, सारे आपो अपना हिस्सा लै जाते। जिस वेले मेरी वारी आती मैं कहना हुजूर मेरा हिस्सा वापस बैतुल माल च रख लवो, मैनू नहीं चाहिए। जिस दिन की तुसा मेरी तरबियत की है तो मैं मेहनत करके खाना शुरू कर लिया, खुदा की कसम रब ने कदी मेरे रिज़्क के अंदर कमी नहीं आन दी है। मैनू कदी लालच नहीं पई और मैनू कदी लालच नहीं पई कि जिहड़ा पिया इनू भी साम के रख लवां अगों होर ले आवां। आ लोग ज़कात दा माल तकसीम हुंदा ते हकदारां दे हक ते डाका मारदे ने।
بیواواں دے حق تے ڈاکا مار دے نے. کس چیز نے یہ کام کرن تے مجبور کیتا؟ لالچ نے. میرے نبی علیہ السلام نے فرمایا لالچ دل چو ختم کر دو, اللہ تواڈے رزق دے اندر اضافہ کر دے گا, تواڈے رزق کے اندر خیر آ جائے گی. اور خیر دا مطلب اے نہیں کہ پہلے تو 1000 پتی سے 100 پتی سے تیرے کو 100 دے حساب نہ پیسے سن, 1000 دے حساب نہ سن تے بعد کروڑوں دے حساب نہ ہو جان گے. نہیں, جڑی آسمان والے رب دی برکت ہے نا, وہ برکت اے وے کہ رب تیرے رزق اندر سکون, اطمینان, صحت, تندرستی, خوشی اور دلی راحت تینوں عطا فرما دے. اور نعمتاں کٹھیاں کرنے کا مقصد یہ ہوئی ہے نا کہ سکون مل جائے, تو رب انہاں نعمتاں تو بغیر ہی تینوں سکون دے دے گا. اللہ رب العالمین سانو انہاں ہدایات تے عمل کرن دی توفیق عطا فرمائے, اور جو نبی علیہ السلام نے اپنی امت دی رہنمائی کیتی ہے انہاں چیزاں دے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. وما علیہ الا البلاغ.